لو میرے سنگیو تے بیلیو، ایہہ ساڈے حاجی صاحب بیٹھے نیں ماشاءاللہ۔ اج ولاگ دا آغاز اسی حاجی صاحب توں کر رہے آں۔ ایہہ ساڈے حاجی صاحب نیں ماشاءاللہ، دعا کرو اللہ پاک ایہناں نوں اسے طرح صحت زندگی دیوے، ہسدے رہن، وسدے رہن، شاد رہن تے آباد رہن۔ تے اسی پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے، اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے سنگیو۔ تے ہن دن تے نہیں ہے، رات ہو گئی ہے۔ تے اج ولاگ اسی رات نوں شروع کر رہے آں۔ تے ہن جیہڑا سرکار ولاگ دا آغاز اسی کر چکے آں۔ ایہہ ساڈے فوجی صاحب دیکھ لو، ماشاءاللہ نوری دیکھ لو کیہڑیاں حرکتاں کر رہی ہے۔ نوری، گر جاؤ گی نا نوری۔ کوئی نوری نوں سمجھ ہی نہیں ہے۔ نوری جیہڑی ہے بابا جی ببلی پائی ہے، روحان صاحب تکو کہ بھئی چکی ہے دیچکی تے بابا جی کدی ادھر دوڑے نوں تکو جانماز دے اوپر چڑھ گیا جی۔ بچیاں نے ببلی پائی جی۔ کیا ہے؟ تے ایہہ دیکھو جی ماشاءاللہ جانماز، تے ایہہ ساڈے سرکار فوجی صاحب بیٹھے نیں ماشاءاللہ۔ تے سبحان اللہ، ایہہ میرا بھنیا وا، ایہنوں تسی جاندے ہووے، کسے تعارف دا محتاج نہیں ہے۔ ایہدی I D دا ناں کی ہے جی؟ منڈا پاکستانی۔ منڈا پاکستانی۔ تے جہلمی نہیں کہنا، پاکستانی ہے۔ تے ایہہ پورے پاکستان دا منڈا تے دیکھ لو ماشاءاللہ نماز مغرب ادا کر کے آیا ہے۔ تے سرکار ٹوپی شوپی سر تے ہی ہے جے۔ تے چٹا، اوہ آہدن چٹی سوٹ تے چٹی ٹوپی، واہ کیا بات ہے۔ نال حاجی صاحب وی دیکھو نا، سیم میچنگ دادا پوترا بابا جی، چٹے سوٹ تے چٹیاں ٹوپیاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ تے سرکار ایدھر آؤ جی، ایہہ ساڈے بھائی ہونی ماشاءاللہ، ایہہ ساڈے بھائی ہونی، ایہناں نوں تسی جاندے ہی ہووو گے۔ تے سرکار جیہڑا جے اج جیہڑا اسی کر رہے آں، اک بگ پارٹی ہو رہی ہے جناب، اج ہو رہی ہے پیزا پارٹی فیملی کے ساتھ۔ تے ہن انشاءاللہ تعالیٰ اسی پیزا لین جان گے، نال تہانوں دساں گے کتھوں لین جا رہے آں۔ تے باقی تسی ویڈیو دے نال جڑے رہو، انشاءاللہ بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہونے والی ہے۔ لو you ہو گیا۔ تے باقی لے کے چلنے آں۔ دیکھو نوری صاحب نے ایتھے وی آ کے جیہڑا نا حرکتاں نہیں چھڈیاں اپنیاں۔ A few moments later. لو ہاں جی سرکار نوری اور فیضان دے نال بھائی ہونی بہہ گئے جے۔ تے ہن اس فوجاں چلیاں پیزا لینے واسطے۔ لو جی کک مارو جی، چلیے۔ ایہہ موٹر سائیکل ہو گیا سنگیو سٹارٹ۔ تے ہن ماموں پاکستانی جا رہیا پورے بھاراں دے نال۔ تے باقی تسی ویڈیو دے نال رہو تے تہانوں بڑا ہی مزہ آئے گا۔ چلو جی جان دیو جی۔ ایہہ اج تہانوں نائٹ ویو دینے آں جہلم شہر دا۔ دن دے تاں تسی بڑے ویو لئے ہونے نیں، تے اج تسی نائٹ ویو لیوو۔ بچے تک لے کس طرح خوش نیں، انجوائمنٹ کر رہے نیں۔ تے بابا جی جیہڑا جے ہے تکو تسی، بھائی ہونی پتہ نہیں سانوں کیہڑیاں گلیاں وچ لے چلے نا اج۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تکو اج تہانوں ماموں پاکستانی نائٹ ویژن دے رہیا ہے جہلم دا۔ ایہہ نہیں تساں کہنا کہ بھئی جیہڑا ہے ماموں پاکستانی نے سانوں کوئی ماحول نہیں کدی دکھایا۔ اسی تاں تہانوں ہر شے توں آگاہی دینے آں کہ بابا جی کہ بھئی تسی چل آؤٹ کرو، انجوائمنٹ کرو، نالے پچھانو وی ایہہ کیہڑا کیہڑا علاقہ ہے۔ ایہہ نہ آکھیو کہ بھئی اساں تہانوں دسیا نہیں۔ ایدھر تکو نا ماشاءاللہ بکریاں بکرے بجھے جے بابا جی، کیا ماشاءاللہ۔ پاپا پیزا تے بریک لائی ہے۔ لو سرکار، اسی اس ٹائم پہنچ آئے آں پاپا پیزا تے۔ ایہہ سرکار پورا پروٹوکول جے ماشاءاللہ، بہترین VIP ماحول۔ ہاں جی، وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک الحمدللہ۔ لو ہن سرکار چیک کرو۔ نوری ادھر آ جاؤ۔ ادھر کھڑے ہو جاؤ دونوں۔ نوری، فیضان، فیضان کدھر ہے؟ ادھر ہی بیٹھ جاؤ، ادھر ہی بیٹھ جاؤ تم۔ ادھر آ جاؤ۔ اوہ تکو جی نوری صاحب نے ببلی پائی ہے۔ مزہ آ رہا ہے؟ میری بات سنو، مزہ آ رہا ہے؟ ہیں؟ تو میری بیٹی ادھر رکھ دو، جب پیزا آئے گا نا پھر ادھر رکھ دو ابھی۔ پھر ایسے نہ کیا کرو گندے کام، ٹھیک ہے؟ جب پیزا آئے گا نا پھر، ہیں؟ ہاں، ابھی پیچھے ہو کے بیٹھو، پیچھے ہو کے بیٹھو۔ نوری، تم بھی پیچھے ہو کے بیٹھو۔ چلو شاباش، پیچھے ہو کے بیٹھو۔ پھر لو ہاں جناب عالی کہ بھئی آرڈر اساں دے چھڑے نیں پیزیاں دے۔ تے پاپا پیزا تے ماشاءاللہ بہترین VIP ماحول ہے ایہناں دا سرکار، بڑا بہترین اور سروس ماحول جے۔ میں ہے نا جیگو میگو ماحول جے۔ جنہیں کسے نے پیزا کھانا نا تے تے سرکار ایتھے پاپا پیزا تے آ جاؤ، بہترین سکون دے ماحول تے VIP لو you ہو گیا۔ باقی اس پیزیاں دے آرڈر شارڈر دے چھڈن، ریڈی ہوندے نیں تے فیر تہانوں دکھانے آں۔ تسی ویڈیو دے نال رہو، ان شاء اللہ تعالیٰ مزہ آئے گا۔ لو نہیں کرو، بیٹھ جاؤ نوری، بیٹھ جاؤ، ورنہ میں گھر چھوڑ آؤں گا۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ او نیچے، نیچے اتر، نیچے اتر۔ اس کو گھر چھوڑ آؤں میں۔ ہاں، وہ پولیس، ادھر دیکھ، وہ انکل آ گئے، پولیس مین۔ او، آ گئے انکل۔ ہاں، چھوڑ دے، چھوڑ دے، چھوڑ دے، چھوڑ دے۔ ہم اس کا سٹاپو لگائیں۔ ہاں، پیچھے ہو کے بیٹھو، پیچھے ہو کے بیٹھو دونوں۔ شاباش، آرام سے بیٹھ جاؤ، آرام سے بیٹھ جاؤ۔ A few moments later. لو سر، بہت ہیوی ہے نا۔ چلو جی، آ جاؤ، باہر چلتے ہیں۔ اللہ حافظ سر۔ چلو جی۔ لو جناب، اسی پیزے شیزے لے لئے جے، VIP قسم دے، چیک کر لو تسی۔ تے جناب، ایہہ دیکھو تسی، ماحول لے لیا سارا، تے بچے بہت تنگ کردے نیں پئے۔ آ جاؤ۔ تے باقی ان شاء اللہ تعالیٰ چلنے آں تے گھر لے کے فیر تہانوں دکھانے آں۔ لو میرے سنگیو گھر، تے باقی ان شاء اللہ تعالیٰ تہانوں ہن اپڈیٹ دینے آں اندر چل کے۔ تے لو you ہو گیا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو جی پیزا، سبحان اللہ ماشاءاللہ، VIP، VIP pizza جنوں کہندے نا، اوہ جے، ایہہ نہ آکھیو کہ ایویں لگڑ بگڑ ہے۔ تے باقی روحان تم پیچھے ہو جاؤ، روحان پیچھے ہو جاؤ تم، روحان پیچھے ہو جاؤ، یہ لو۔ تے باقی لو جی سرکار پیزا آ گیا۔ بچے تہانوں پتہ ہے میرے بڑے شرارتی نیں۔ تے ہن اسی جیہڑا نا کھا لویے تے فیر اس توں بعد اینڈ تے تہانوں دسنے آں وی کیسا پیزا سی، بہترین ہے یا کیہو جیہا ہے، تے اوہ تہانوں بعد چ ریویو دیاں گے۔ پہلاں ہن ذرا مانجا لان دیو، لو you ہو گیا۔ کیا ہے؟ 1 hour later. لو میرے مترو تے سنگیو، ایہہ تک لو، ایہہ رہ گیا جی تھندا آئل جیہڑا پیا نا ڈبیاں وچ، ایہو کجھ رہ گیا جی ہن۔ تے باقی جیہڑا نا ان شاء اللہ اسی کھا پی بیٹھے آں۔ ایہہ تک لو، میرے بچیاں نے تباہی چائی ہے۔ نوری، نوری، مزہ آیا ہے؟ مزہ آیا تھا پیزے کا؟ صحیح بتا نا۔ نوری بول ہی نہیں رہی، میں کیا کروں؟ فیضان، تمہیں مزہ آیا؟ فیضان، مزہ آیا؟ ہاں، مزہ آ گیا۔ نوری کو کوئی نہیں مزہ آیا۔ تے لو جی، تک لو ماشاءاللہ پیزے شیزے کھا کے اسی فارغ ہو گئے جے۔ تے الحمدللہ۔ لو جی کہ وی جیہڑا نا ہن تے پوزیشن ہو گیا کہ وی بیڈ لبھے تے میں آواں اور میری تنہائی ہووے تے بس میں سوں ہی جاواں بس مٹھی نیندر۔ تے کیونکہ فل ہو چکے آں کھا پی کے، ٹائم ہی ہن ہو گیا سونے دا کہ وی ہن جے نا اک کپ چاہ پیو تے سو جاؤ سکون نال مڑ فیر۔ تے بابا جی کیونکہ جیہڑا نا زیادہ وی بندہ کھاوے نا تے سستی اور جیہڑا نا تھکاوٹ ہو جاندی، کھا کھا کے جیہڑا بندہ تے نا تھک گیا، اوہ حساب ہو جاندا ہے۔ تے باقی جیہڑا جے سنگیو بیلیو کہ وی ایہہ سی ساڈی ولاگ اج فیملی جیہڑے اسی پیزا پارٹی کیتی۔ امید کرنا کہ تہانوں ویڈیو ساڈی پسند آئی ہوئے گی۔ ویڈیو پسند آئے لائک کرو تے دوستاں فرینڈاں نال شیئر کرو زیادہ توں زیادہ، ٹھیک ہے؟ لوکاں نوں اویئرنیس ہووے کہ جہلم شہر دے وچ کھانے والیاں پیزے والیاں شاپاں چنگیاں کیہڑیاں، ٹھیک ہے؟ میں تہانوں گاہے بگاہے آگاہی دیندا رہنا وی کتھے کتھے جیہڑا نا فوڈ چنگا لبھدا ہے۔ تے باقی اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاواں یاد رکھو۔ تے بچے جیہڑا جے ساڈے انجوائمنٹ کر رہے نیں، تے باقی جیہڑا جے وی ہے تکو، انہاں دے کم چیک کرو کہ کیچپ دی مت پئے ماردے جے۔ یہ کیا کر رہے ہو؟ ٹیبل میں صاف کر رہی ہوں۔ ٹیبل صاف کر رہے ہو کیچپ سے؟ ہاں، کیچپ میں ٹیبل میں صاف کر رہی ہوں۔ یہ تو بہت بری بات ہے۔ تکیا جی، فیضان صاحب آہدے نیں کہ میں کیچپ نال جیہڑا نا ٹیبل صاف کر رہیا۔ ہن حساب لاؤ، ایہہ کم ایہدا کرنے والا ہے کوئی سدھا؟ اچھا، اوہ تک۔ تے باہر انہاں نے بڑی ببلی پائی ہے، اج بڑا تنگ کیتا ہے، پر کوئی وی نہیں، ویڈیو تے تسی دیکھ ہی لئی ہوئے گی انہاں سانوں اج کنا تنگ کیتا، پر کوئی گل نہیں ہے، خیر ہے، چل آؤٹ کرنا چاہیدا ہے۔ ایہی زندگی ہے، ایہی لائف ہے، ایہی مزے نیں۔ تے روحان صاحب جیہڑا جے اک وار فیر اپنی دیچکی چک کے لے جیا۔ تکو، ایہہ تکو، ایہی رونقاں جے۔ ہن دودھ پتی بنا لگا لگدا ہے۔ فیضان، روحان، کیا کر رہے ہو؟ ہاں، آہدا دودھ پتی بنا لگا تہاڈے واسطے، ودھیا جی۔ تے بس ایہہ رونقاں لگیاں جے تے لو you ہو گیا۔